کرے تو مڑ اس کو گناہ دے دینا ہے ہن تساں ہاتھ چاہ کے میرے نال یکجہتی کر لئیے ہن میں آکھیا یا نہ آکھیا آپ پہ پڑھتے رویا ہے دمنا بھی تے بالکل نہ جویں جویں پڑھسو تے سینے ٹھڈ نہ پئی تے گل کرے آلے آؤ ذرا مل کے پڑھیے تے لوگاں نوں دسیے تے سنائیے عظمت لے نبی بھول نہ جانا لوگوں عظمت لے نبی بھول نہ جانا نظر نہیں آیا مڑ چپ کر گئے ذرا آواز بلند کر کے سارے بولو نا عظمت ماشاءاللہ ماشاءاللہ حل پہ ذرا سارے پڑھے آجے عظمت یا اللہ جیڑا پڑھے ہو دینا راضی ہو جمی مل کے پڑھے آجے عظمت لاؤ چھاکے نو لاؤ ذرا مل کے پڑھو نا حضور دی آل دے کمیاں کمیاں دا حق بن دے نوابہ دی ذرا تعریف بل انداز دینار کریے مل کے پڑھو نا عظمت شہر پیچھے پڑھنے پہلے ایک مسئلہ حل کر لیے تساں پنڈا دے اندر ویکھیا ہونا ہے کہ کسے وال چوکری دے گھر چھور ہو پوے نا تے بھنڈ کوئی آ جاوے منگن والا تے وہ انج کر کے بولدا ہے بس سارے پنڈ کو پتہ لگدا ہے واجی دے کو منگن آیا ہے ایویں گل یہ نا ایویں ہی ہے آؤ نظر مڑ اسی وی نبی دی آل دے نوکراں حسن حسین دے نوکراں سیدہ زہرا پاک دے دردی مٹیاں سامت مڑ حق بن دے نظر مل کے پڑھیے تے اکھیے عظمت لے نبی بھول نہ جانا سرکار نے فرمایا لوگوں میری آل دے نال پیار کرو کیونکہ میری آل ہے میری محبت دی وجہ تو انہاں دے نال محبت کرو پھر تے حق بن دینا اچھ کر کے اعلان کریے تے لوگوں نوں سنا کے آکھیے عظمت نبی بھول نہ جانا اللہ دا قرآن سنا مسینہ ٹھنڈ پہ جاوے گی میرا اللہ فرمانا کلا أسألكم عليه أجرا إلا المودة في القربى سادہ کر کے ترجمہ لیا قبلہ حمیدی شاہ موجود نے کیے بنے گا عظمت بھول نہ جانا انما يريد الله ليذهب عنكم
يمر سهل البيت ويطهركم تطهيرا جنت بڑھ دینا عظمت سن سینے سے ٹھنڈ پوے گی میرے تیرے پاک نبی سرکار حضور دے غلام کسی اے جناب والا آل دے حبدار دا کولے اندر جڑا نبی دی آل دی محبت دی اندر مرے گا وہ موت ایمان والی ملے گی نافی عظمت نبی بھول نہ جانا ومن مات على حب آل محمد شہیدہ اللہ جڑا نبی دی آل دی محبت دی اندر مرے گا اللہ خدا حشر شہیدنا فرمائے گا حق بن دینا اعلان کریے عظمت آل نبی بھول نہ جانا ہاتھ لڑا کے ایک بار اعلان کرے جے عظمت آل نبی بھول نہ جانا حضرت نو سمجھاواں اے ہر بندے دا حق بن دے نبی دی آل دا حیا کرے میرے نبی دے غلام میرے تیرے پاک نبی دی مرید میرے نبی دی مراد مسلمانہ دی شان تے وقار امیر المؤمنین جناب عمر پاک سرکار دے خلیفہ دوم دے دور دے اندر جس ویلے ایران فتح ہوئے حضرت دی وقار اس ویلے بادشاہ دی شہزادی جناب شہر بانو آپ میں اسے مالک غنیمت دے برائیاں نے توجہ جناب جملہ ضائع نہیں کرنا حضرات توجہ کرنی ہے بڑی توجہ کرنی ہے جس ویلے مال غنیمت تقسیم ہو گیا مال غنیمت تقسیم ہو گیا اے جناب شہر بن رہ گیا ایک بندے نے آخیا اے عمر کنوں کنوں دینا دے علم صاحب جنو ہن سمجھ
سمجھ نہ آئی میں سمجھا گا بندہ ٹائم ضائع کرنا ہے توجہ فرمانا جناب عمر نے سوال کرنا لے تے چکیتا فرمایا اے بیٹی کندی ہے سوال کرنا جواب دینا امیر المؤمنین خلیفۃ المسلمین اے عمر اے بادشاہ دی بیٹی ہے فرمایا مڑ جوڑ کدا بن دے مڑ جوڑ کدا بن دے جواب کر دے سوال کرنا دے اے عمر جوڑ تے مڑ شہزادے دا بن دے اے جو بادشاہی ہے شہزادیاں دا جوڑ شہزادیاں نال بن دے بندہ جناب والا جس لے جواب دیندا حضرت عمر آخدے نے میرا بھی دل گئے محلہ چو اٹھ کے آئی ہے نکاح تے شہزادے نال ہوئے حضرت عمر نے جدوں گل کیتی ہے اگلا بندہ آکھدا عمر مڑ مبارک ہوئے مڑ تھوڑے کڑے پتر نال نکاح ہونے رب گلیا سینہ ایمان نال بھرے گا اگلا جملہ چھوڑت لینا حضرت عمر فرماندے نے تیرے نزدیک شہزادے کون نے آندے جناب تھوڑے پتر نے فرمایا بندیا غلطی کی عمر دے پتر شہزادے نہیں شہزادے علی دے پتر نے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین عباسی کو یہ تھے میری چس لینا آیا آل محمد کا نام ہوئے تھے ہاتھ چھلے رہ جان پتہ نہیں کیسے نفاذ آنا اچھے آج کر کے بول کربلا کا شاہ حسین اینج بولیا کرو سینہ آنج کر کے کوئی شکر ہے سی نوکر نہ دیا جنہ دے شہید ہون تو بعد بھی سر نیوے نہیں ہوئے سمجھ آئیے کہ نہیں آئی سنگیا من منن آلیا دا بھی لیول ہی ہونا چاہیے عزیز من و جان من جناب عمر فرمانے میں علی دے پتر اس دھرتی تے شہزادے توجہ جناب توجہ اس سے بسنیا مولا حسین آئے مولا حسین سرکار جس ویلے جناب عمر دے سامنے آئے مولا حسین نے جناب شہر بنو دے رشتے دی گل کی مولا حسین قبول فرما لئی اگلی گل نکاح کے پڑھائے جواب ملے گا امیر المؤمنین جناب پاک عمر نے پڑھائے لیا نہیں ابھی تو چسونی ہے جناب عمر نے نکاح پڑھایا جڑے کربلا دے اندر سید حسین نہیں بچ کے آئے نے انہاں دا نام زین العابدین زین العابدین اس شہر بنو دے پتر نے جتنے بھی حسین سید نے اپنے بے حسین دے نکاح عمر دا حیات
کر دے رہا میں جملہ پیار نال سمجھے نہ مت کسی نے سمجھنا حضرت شہر بانو اور مولا حسین انہاں دا نکاح کہیں پڑھایا حضرت عمر نے کنہ نے حضرت مولا عمر نے کنہ نے پڑھایا مولا جناب عمر نکاح پڑھایا اس نکاح دے نال جڑی اولاد ہے اس اولاد دے وچوں حضرت زین العابدین کربلا چ واپس آئے باقی سارے سید شہید ہو گئے نا مولا حسین نسل پاک وچوں جو تو واپس کون آئے نے حضرت امام زین العابدین ابو جتنے حسینی نے اوچھی بولو سبحان اللہ جتنے حسینی نے انہاں سارے دے ابا جان مولا حسین دے نکاح خانے حضرت عمر جیڑا حسینی ہے اس سید نے پیغام دے مانا سید جی حسینی ہوں تے عمر دا تے حیاء کروئی نا اللہ دے بندے آؤ جیڑا ماں پہ دا نکاح خاں ہوئے اس نکاح خاں دا حیاء کری دا ہے نکل سمجھ آئیے نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین عزیز من و جان من جناب عمر نے نکاح پڑھایا شہزادے دا لفظ بول کے دسے بائی لکھ مربع میل دا حکم بھی ہوئے پر جتھے نبی دی آل دی گل آ جاوے اتھے کوئی معیار کوئی جملہ ذہن چ رکھنا عظمت نبی بھول نہ جانا عظمت نبی بھول نہ جانا دیکھنا میرے کی باتوں بے نیانا صدیق عمر عثمان علی کو رکھنا دل میں صدیق عمر گستاخ کی محفل میں نہ جانا ہوگا کسی گستاخ کی محفل میں نہ جانا تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین سمجھا ہے شکے تو نہیں اللہ جڑے چھکے ہو اچھا ہو کوئی بھی نہیں چھکے
جاگدے بیٹھے ہو محبت نہ بولو سبحان اللہ اجے تے میں ہن مولا علی تو شروع ہوں مولا مشکل کشا شیر خدا اوے تیرے تے میرے پیر مولا علی جی بلا میں تے اجے ہن مولا علی تو شروع ہوں کہ سیدہ خاتون جنت پاک اور مولا حسن پاک اور مولا حسین پاک جنال آمینہ دلال دا ذکر تو مڑ کٹھا ہے ہی ہے پانچ تن دا پورا ذکر کر کے تو مڑ بس کر سکتے پورا ذکر تو مراد ہے پانچ تن پاک دا ذکر ہو جو انہا پنجا دا ذکر ساتھ تو پورا ہوگا ہاں اتھے نہیں نا بابنا عزیز آنے گرامی قدر نبی دی آل نال پیار کر بھائی جنہوں جملہ سمجھ آوے ہو بندہ بولے جنہوں سمجھ نہ آوے ہو نہ بولے آجے پر جملہ سن لے آجے نبی دی آل نال پیار کر اسی کیڑے سن دے اندر جانے 1400 سال تو زیادہ اس قرآن دی آیت نازل ہوئی نو ہو گئے خدنو نبی دی آل دا ادب کی میں پتہ چلے جواب ملے شادی میں اللہ دا قرآن پڑھے میں نو پتہ لگے نبی دی آل دے نال پیار کرنے نخا چلیا میں نو 14 صدیاں بعد پتہ لگے جڑے میرے نبی دے کول بیٹھ کے پڑھ دے رہنے انہوں نے پتہ کوئی نہیں لگیا او میرے سجڑا کتنی خیر ذمہ دارانہ بات ہے جڑے نبی دی آل دے نال ابو بکر صدیق نے چنگا نہ کیتا عمر نے چنگا نہ کیتا نخا اللہ دے بندیا اس گل دا ظلم تو علم نہ پڑھیا کدی علم پڑھدا تینوں پتہ چل جاندا میرے نبی نے صحابہ نے نبی دی آل دا کیڑا حیا کیتے میرے سنگیا میں تنوں گل سمجھاواں ایک جنازہ پڑھنے واسطے مولا حسن یا حسین نے نال جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ نے مولا حسین دے چل دیا جوڑیاں تے مٹی پہ گئی حضرت جی وقار جس ویلے جوڑیاں تے مٹی پئی ہے جنازہ پڑھی ہے جناب حضرت ابو ہریرہ اپنی چادر دے نال مولا حسین دے جوڑے صاف کیتے حضرت دی وقار جو فرمانا ایک میرے نبی دے صحابہ نے دسے لوگا نبی دی آلے انہاں دے نال پیار کی کرنا میرے سنگیا تو سنیا ہونا ہے جناب مولا علی سرکار نو دیکھنا عبادت ہے علی نو تکنا عبادت ہے یارا توجہ کرو نہ توجہ کرے جنرا میرے غور دے کرے تینوں پتہ ہے جملہ سانو کیویں پتہ لگا ہے آپ تینوں سمجھاواں جناب صدیق اکبر آپ مولا علی دے شیر اللہ تکنے جا رہے ہیں حضرت سیدہ عائشہ پاک نے پوچھا ابا جی تسی اج مولا علی دے شیر اللہ بڑا تکے فرمایا
علی دا چہرہ تکنا عبادت روایت الفاظ بڑھاوا ذکر علی عبادت اللہ جناب مولا علی دا ذکر کریے اور بھی عبادت دا ثواب مل جائے علی دا چہرہ تکنا ثواب ملے اج سی علی علی کر کے اس ذکر دی برکت نال ثواب پہ لیندے ہاں حضرت دی وقار گل کے دنیا دا بد گئی الحب علی علی کہنا علی سننا علی لکھنا علی پڑھنا سننا علی لکھنا علی پڑھنا میرا ہر پل گزرتا ہے عبادت ہی علی کا نام لیتا ہوں منافق کٹ کٹ کے مرتے حد ہو گئی ہے یار حیدر حیدر علی کا نام سبحان اللہ علی کا نام سبحان اللہ لیتا ہوں منافق کٹ کٹ کے